अल्हम्दुलिल्लाह रब्बिल तो वसला आला रसूल अरसला अरसला हो وداعياً إلى الله بإذنه وسراجاً وعلى آله وصحبه كثيرا أما بعد أعوذ بالله الشيطان الرجيم بسم الله محمد رسول الله والذين معه أشداء على الكفار أشداء تراهم ركعا سجدا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على
अम्मा बाद फकद काल अल्लाह तबारक व तआला फी शान हबीबिही मुहबिरम व आमिरा इन अल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह व अला आलिका व अस्हाबिका या हबीब अल्लाह अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह अजीज बच्चों इंतहाई काबिल एहतराम आयो और बहनों अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। जमादुस्सानी शरीफ का महीना बेपनाह अजमता बरकता निस्बता और यादा अपने दामन के अंदर समेट के तशरीफ ले आया। ओ मुबारक ते मुकद्दस महीना है कि जिसकी निस्बत खलीफा अव्वल खलीफा बिला फासल सदाकत शहनशाह हजरत सैयद ना सिद्दीक अकबर साहब कह दो रज़ी अल्लाह तआला अन्हो आप दे नाल और हजरत सैयद ना सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हो अफजलुल बशर बाद अंबिया भरी कायनात के अंदर नबियों तो बाद जिहड़ी हस्ती शान वाली है मरतबे और मकाम वाली है वो हजरत सैयदना सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हो दी ज़ाते मुबारक है। हजरत सैयदना सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हो किसे तारुफ दे मोहताज नहीं। जदों फारान दियां चोटियां तो आफताबे नबुव्वत तलू होया तो सब तो पहले कायनात सारी दिया मर्दां विच्चों सब तो पहले जिन्होंने उस रोशनी नूं अपने दामन दे अंदर समेटिया वो जात हजरत सैयदना सिद्दीक अकबर दी जात है। सुभान अल्लाह
बच्चों विचों सब तो पहले हजरत मौला अली शेरे खुदा रज़ी अल्लाह तआला अन्हु, औरतों विचों उम्मुल मोमिनीन हजरत सैयदा खदीजतुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा, और गुलामों में हजरत जैद ने कमली वाले आका की गुलामी का पटा सब तो पहले गल पाया। हजरत सैयदना सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु सब तो पहले हुजूर दी गुलामी च आए, फिर सारी जिंदगी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह अपनी जिंदगी गुजार दीती। जिंदगी दा एक एक लम्हा, जिंदगी दा एक एक पल बारगाहे नबुव्वत गुजारिया। चेहराए मद्दुहा दी ज़ियारत भी कीती और जिंदगी भर कमली वाले आका दी सुन्नत मुताहरा ते अमल कीता। आपने इस अंदाज नाल प्यार कीता कि जिस तरह हुजूर ने खुद इरशाद फरमाया ला युमिनु अहदुकुम हत्ता अकूना अहब्बा इलैये मिन वालिदिही व वालदिही वन्नास अजमईन, कोई उस वक्त तक मोमन नहीं हो सकता जदों तक कायनात सारी दियां लोगों को नो बढ़ के मेरे नाल मोहब्बत नहीं करेगा। हजरत सैयदना सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु जदों इमामुल अंबिया सरकारे मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम हिजरत वास्ते तशरीफ लै गए और हजरत सैयदना सिद्दीक अकबर नाल गए तो आपने अपनी बेटी हजरत असमा बिनते अबू बकर ये आप की बड़ी साहबजादी सी उन्होंने हुक्म दिता इरशाद फरमाया कि ए असमा मैं हुजूर दे नाल जा रहा हूँ ते हुजूर ने जितना वक्त गार दे अंदर गुजारना है मैं नहीं चाहता कि कमली वाले आका कोई आम गिज़ा तनावल फरमान, बल्कि मैं चाहने तू हर रोज ताज़ा खाना पका के हुजूर की बारगाह पेश करना। जेड़े खुश नसीब मक्का पाक गए ने, हज वास्ते गए ने, उमरे वास्ते गए ने, ज़ियारात वास्ते गए ने, उन्होंने गारे सौर नू वेखिया, जबले सौर दा मुशाहदा कीता कि ओ पहाड़ कितना बुलंद है और गारे सौर उस पहाड़ दी चोटी ते 5000 ते कुछ सौ फुट दी बुलंदी है। और इस वक्त जो लोग जाते ने ते नाल दो त्रै त्रै बोतलां पानी दियां नाल खाने दियां चीज़ां लैके जांदे ने और उस पहाड़ के दामन के अंदर चाय पानी सारा इंतजाम मौजूद है, चाह के ढाबे बने हुए ने और रस्ते के अंदर बहन जगह किस वक्त बन गई है, लाइटां लगियां ने, रोड बन गए ने, ये सारिया सहूलत होने के बावजूद भी बंदा उस पहाड़ पर आसानी नाल नहीं चढ़ सकता। कोई नौजवान बंदा सही सेहतमंद बंदा जा सकता है, वरना आम साढ़े जहा बंदा नहीं जा सकता। तकरीबन 3 मील या 3.5 मील का फासला, रात अंधेरी होनी, कोई रोशनी का इंतजाम नहीं, घर ही थोड़े थोड़े दिए जलते सन। तो आपने अपनी जवान बेटी नूं फरमाया असमा मेरे हुजूर वास्ते ताज़ा खाना रोज़ पका के लाया। आज अगर बंदा को बाहर जाए, अगर उसकी नौजवान बेटी दुकान तो कोई चीज़ लैन जाए तो जो बाप वापस आएगा शिकायत के अंबार लग जाएंगे,
बस तेरे जान की देर सी तेरी बेटी घर विचों बाहर निकल आई, दुकान ते गई फलां चीज लई। अबू बकर तेरी अकीदत का क्या कहना, तेरी मुहब्बत का क्या कहना। एक पासे हुजूर सन, एक पासे वो जंगल का रस्ता सी, पहाड़ी इलाका सी, एक पासे जवान बेटी सी। आपने फरमाया मेरी बेटी तू हर रोज ताज़ा खाना पका के हुजूर दी बारगाह तक पहुँचाना। इस बात तो अंदाज़ा लगाया जा सकता है कि हज़रत सैयदना सिद्दीक अकबर दिल विच हुजूर दी कितनी मुहब्बत सी। अपनी बेटी, अपने बेटे, अपनी बीवी, अपनी जायदाद, अपना सब कुछ कदम मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम तो कुर्बान कर दिता। जब हुजूर जान लगे ना अबू बकर लब्बैक या रसूल अल्लाह, मेरे आका की हुक्म है। फरमाया मैं हजरत करके जा रहे हैं, मेरे रब ने इजाज़त दे दी, मैं मक्का पाक छोड़ के जा रहे हैं, तेरा की ख्याल है। जब हुजूर ने फरमाया ना तेरा की ख्याल है, सदाकत शहनशाह की अखा विचों मोटे मोटे आंसू डुल पे। अर्ज की मेरे आका असा तो अपने ख्याल, अपनी मर्जियां, अपनी मनशा, अपनी तबीयत उस दिन तो ख़त्म कर दी जिस दिन का तुहाड़ी गुलामी का पटा गल भी पाया सी। सुनिया मेरा की ख्याल, जड़ा तुहाड़ा ख्याल वही गुलाम का ख्याल है। अपनी बच्चियां वाल नहीं वेख्या, बीवी वाल नहीं वेख्या, बच्चियां वाल नहीं वेख्या, घर वाल नहीं वेख्या। मेरे आका जड़ा आप दा इरशाद गुलाम तामील करे, फिर हुजूर दे नाल चले गए। वक्त गुजरिया, अगे चल के मजमून बयान होएगा, आज ते इब्तदाई गुफ्तगू है। हजरत सैयदना सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हो ने सारी जिंदगी हुजूर दी बारगाह के अंदर गुजार दी। जिंदगी एक एक पल बारगाह मुस्तफा गुजार दिता, और कई आयात हजरत सैयदना सिद्दीक अकबर की शान के अंदर रब ने नाजिल फरमाई। एक मरतबा नहीं, दो मरतबा नहीं, कई मरतबा घर का पूरे का पूरा समान चुक के बारगाह मुस्तफा पेश कर दिता। और एक मरतबा हुजूर ने जो समान वेख्या ना, फरमाया अबू बकर मेरे आका आजरा की हुक्म है। फरमाया कितना माल लेके आए, कितना घर छोड़ के आए। नजरा नीवियां कर लिया, गर्दन झुका की अर्ज की थी मेरे आका जो कुछ घर में है सी वो लेके आ गए, घर में की छोड़ के आए। हजरत सिद्दीक अकबर का जुमला सुनोगे ईमान ताज़ा हो जाएगा, और क़यामत तक आने वाले गुलामा ने मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम वास्ते दलील बन जाएगा। आपने फरमाया अबू बकर घर की छोड़ के आए हैं। अर्ज की थी मेरे आका मैं अपने घर में रब ते रब दा रसूल छोड़ के आया। ये नहीं फरमाया कि मैं घर में रब छोड़ के आए या रब की मुहब्बत छोड़ के आए, नहीं। ओए सिपाही सहाबा की रट लगान वाले हो, सिपाही सहाबा की जमात सहाबा के नाम से बनाने वाले हो, झूठे नारे मारन वाले हो। हजरत सिद्दीक अकबर ने फरमाया मैं अपने घर रब ते रब दा रसूल छोड़ के आए। आज तू किस तरह ये लिख के बैठा टैक्सियां दे पीछे, गड्डियां पीछे, रफियां पीछे कि मेरे वास्ते अल्लाह ही काफी है। हजरत सिद्दीक अकबर ये नहीं फरमाया कि मैं रब छोड़ गया, फरमाया मैं रब ते रब दा रसूल छोड़ के आए। परवाने को चराग, बुलबुल को फूल, बस सिद्दीक के लिए है खुदा और खुदा का रसूल बस। क़यामत तक आने वाले हजरत सिद्दीक अकबर ने अकीदा दे देता कि
ये नहीं कहना कि मेरे वास्ते रब काफी, मेरे वास्ते रब ते रब दा रसूल काफी है। वरना तैनू कौन जानता सी, तैनू की पता सी रब कौन है? ते रब दी हबीब ने आके दसिया कि रब इस शान वाला है, इस मर्तबे और मकाम वाला है। रब ता ही फरमा देना कि लौ ला कलमा अज़हर तुर रबूबिया, ऐ लोगो अगर मैं तो अगर मैं अपने महबूब नू पैदा ना करना होता, मैं अपना रब होना भी जाहिर ना करता। मेरे हबीब अगर मैं तो आनू ना बनाना होता, ते सोने मैं अपना रब होना भी जाहिर ना करता। रब ने फरमाया लौला कलमा खलकतुल अफलाका वलल लौहा वलल कलमा वलल अर्शा वलल कुर्सी, सोने बरी कायनात जो कुछ बनाया तेरे वास्ते बनाया, कायनात जर्रा जर्रा तेरे वास्ते बनाया, कमली वालिया तैनू अपने वास्ते बनाया। हुजूर फरमाते ने कि किसी दे माल ने मैनू इतना नफा नहीं दिता जितना नफा हजरत सिद्दीक अकबर दे माल ने दिता है। और हुजूर फरमाते ने कि मैं हर एक दे एहसान का बदला उतार दिता है, मगर सिद्दीक अकबर का बदला मौजूद है और वह बदला कल मैदान महशर अंदर मेरा रब आप उतारेगा। सिद्दीक तेरी अजमत का क्या कहना, सिद्दीक तेरे मर्तबे का क्या कहना। रब ने कुरान मजीद हजरत सैयदना सिद्दीक अकबर की शान बयान करने होया ऐलान फरमाया, रब का कुरान सुनोगे ईमान ताजा हो जाएगा। रब ताला ने इरशाद फरमाया मुहम्मद प्यार ना कह दो सुभान अल्लाह। रब ताला ने इरशाद फरमाया मुहम्मदुर रसूलुल्लाह, मुहम्मद अल्लाह के रसूल हैं। ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह, इबादत कोई लायक नहीं। और अगे फरमाया मुहम्मद अल्लाह के रसूल हैं, क़यामत तक कोई बंदा ये ऐलान नहीं कर सकता, ये माना नहीं कर सकता कि मुहम्मद अल्लाह के रसूल थे, मुहम्मद अल्लाह के रसूल हैं। कमली वाले आका दा ज़ाहिरी ज़माना मुबारक सी, उहदे अंदर भी गुलामा ने मुस्तफा ने तर्जमा किया मुहम्मद अल्लाह के रसूल हैं। आज साढ़े 1400 साल 1440 साल के करीब अरसा गुजर गया है, आज भी तर्जमा करने वाला कहता है मुहम्मद अल्लाह के रसूल हैं। क़यामत तक आने वाले गुलामा ने मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम यही तर्जमा करते जाएंगे मुहम्मद अल्लाह के रसूल हैं। बोलो मुहम्मद अल्लाह के रसूल, बोलो बोलो मुहम्मद अल्लाह के रसूल। जदों नमाज अदा करने, नमाज अदा करने तो बाद सलाम फेरने, कलमा पढ़िया जाता है। कई बंदे बड़ी मुहब्बत नाल कलमा जिक्र करते ने, रब का जिक्र करते ने, कलमा पढ़ते ने, बुलंद आवाज नाल पढ़ते ने, मुहब्बत नाल पढ़ते ने, अकीदत नाल पढ़ते ने। कई बंदे आहिस्ता पढ़ते ने, कई बंदे दिल विच पढ़ते ने, ते कई बंदे पढ़ते ही नहीं, कई बंदे सिर्फ पढ़ते नहीं, ते कई बंदे पढ़ते भी नहीं पर नफरत भी करते ने। कई पढ़ते नहीं ते कई पढ़ते भी नहीं ते नाल नफरत भी करते ने, ते कई इतने बद नसीब ने कि फौरन उठ जाते ने ताकि लोगन पता चल जाए मैं कलमा नहीं पढ़िया या मैं पढ़न वाले विचों नहीं हाँ। ओए पगलिया कदे सोचे ही कि कलमा है केड़ा, ये वो कलमा है 70 साल का हिंदू, कई इंसानों का कातिल, कई मरतबा जना कर चुका,
کئی مرتبہ شراب پی چکا، دنیا دھار عیب کر چکا، پر 70 سال تو بعد رب نے کلمہ پڑھن کی توفیق عطا فرمائی. ایک بار پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جدو عشق نال تے عقیدت نال رب دی وحدانیت تے کملی والے آقا دی رسالت دا اعلان اور اقرار فرمایا، رب نے ایک باری کلمہ پڑھن نال اودے پچھلے سارے گناہ معاف کر دتے. وہ بندہ گناہ مت انج پاک ہو جاندا جس طرح پیدا ہون والا بچہ گناہ تو پاک ہوندا ہے. اوے پگلیا، اتنا گناہگار غیر مسلم اگر عقیدت نال ایک واری کلمہ پڑھ لے تو ایڈی شان والا ہو جاندا ہے، تے جڑا پہلے ہی مسلمان ہوئے کملی والے دا غلام ہوئے، جد او محبت نال کلمہ پڑھے گا رب تعالیٰ انہوں کس شان تو عطا، کیڑی شان نوازے گا، کیڑا مرتبہ کیڑا مقام عطا فرمائے گا، کوئی بندہ لفظ نال بیان نہیں کر سکتا. اچا نہیں پڑھتے آہستہ پڑھ لیا، آہستہ نہیں پڑھتے دل بھی پڑھ لیو، نہیں پڑھتے خاموشی نال بیٹھے رہو، پر نفرت نہ کرو. اگر نفرت کرو گے کل رب دے دربار ہی سامنا ہوئے گا، رب دی بارگاہ بھی جواب دینا پائے گا. حضرت سیدنا صدیق اکبر شان والے نے رب نے فرمایا محمد اللہ کے رسول ہیں، والذین معہ او جڑے انہاں دے نال ہو گئے جن انہاں دی معیت اختیار کیتی جن انہاں دی غلامی دا پٹا گل پا لیا. اگے فرمایا اشداء علی کفار، او کافراں واسطے سخت نے، رحماء بینہم آپس دے اندر بھائی بھائی نے، رحیم کریم نے، رحماء بینہم آپس دے اندر بھائی بھائی نے، تراہم رکعاً سجدا سجدے کردیاں تے رکوع کردیاں گزر رہی نے. پہلی مرتبہ فرمایا والذین معہ، دوسرا فرمایا شداء علی الکفار، تیسرا فرمایا رحماء بینہم، چوتھا فرمایا تراہم رکعاً سجدا. علماء مفسرین علماء محدثین نے ایدی تشریح کردے ہویا فرمایا رب نے والذین معہ فرمایا، والذین معہ تو مراد حضرت سیدنا صدیق اکبر دی ذات. انج نہیں پیار نہ کہہ دو سبحان اللہ، کس رب نے تانوں زبان عطا کیتی اس رب دی عطا کردہ زبان دا شکر بھی، رب دا شکر بھی ادا کرو، زبان استعمال بھی کرو، دنیا اندر بھی نفع ملے گا، قبر وچ بھی نفع ملے گا، حشر وچ بھی نفع ملے گا. پیار نہ کہہ دو سبحان اللہ. سبحان اللہ دا معنی کی؟ اللہ پاک. پنڈوڑا والو گردو نوا والو تسی رب دی پاکی بیان کرو گے، رب تعالیٰ اپنے محبوب جسد کا توانو گناہ کولو پاک فرما دے گا. والذین معہ تو مراد حضرت سیدنا صدیق اکبر، اشداء علی الکفار، کافراں واسطے سخت نے. علماء مفسرین کہندے نے اس تو مراد خلیفہ دوم حضرت سیدنا فاروق اعظم نے. اگے فرمایا رحماء بینہم آپس دے اندر بھائی بھائی نے، رحیم کریم شفیق نے. علماء مفسرین لکھدے نے اس تو مراد خلیفہ سوم حضرت سیدنا عثمان غنی ذو النورین، تراہم رکعاً سجدا. علماء مفسرین کہندے ہیں اس تو مراد خلیفہ چارم، امام الاولیاء، امام الاتقیاء، امام الاصفیاء، حضرت سیدنا علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم دی ذات.
اسی خلیفہ اول دے بھی غلام، خلیفہ دوم دے بھی غلام، خلیفہ سوم دے بھی غلام، خلیفہ چارم دے بھی غلام، اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تمام صحابہ دے غلام، تمام صحابہ دے منن والے، تمام صحابہ نال پیار کرن والے، اسی او خوش نصیب اہل بیت، کملی والے آقا دی آل، کملی والے آقا دی اولاد، اے ساریاں نسبتاں والیاں ذاتاں نے اسی انہاں ساریاں دے منن والے ہاں، ساڈے دل وچ انہاں دی محبت موجود ہے، صحابہ دے بھی غلام، آل بیت دے بھی غلام، صحابہ بھی شان والے نے، آل بیت بھی شان والے نے، صحابہ نبی پاک دے در والے نے، اہل بیت نبی پاک دے گھر والے نے، پنڈوڑا تے گردو نوا دے مسلمان بھائیو، اسی در والیاں دے بھی غلام، اسی گھر والیاں دے بھی غلام۔ اسی صحابہ دے بھی منن والے، اہل بیت دے بھی منن والے ہیں۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اس شان والے نے کہ جدو کملی والے آقا دی غلامی دا پٹا گل پایا، اس تو پہلا بھی آپ نے کدے کسے بت نو سجدہ نہیں کیتا سی۔ سبحان اللہ، آپ دی 4 سال دی عمر سی، آپ دے والد ابو قحافہ آپ نو لے کے بت خانے وچ گئے، ایک بت دے سامنے کھڑا کیتا، اے بت اسی دی پوجا کرنے ہاں، اے دے کے سجدہ کر۔ حضرت سیدنا صدیق اکبر دی 4 سال دے قریب عمر ہے، گلیاں وچ کھیلن دا وقت ہے، بچپنا ہے، چھوٹا بچپنا ہے، بڑا بچپنا بھی نہیں، 4 سال دی عمر ہے، بت دے سامنے کھڑے ہو گئے، آپ نے فرمایا اگر تو رب ہے، اگر تو خدا ہے، اگر تو عبادت دے قابل ہے، لوگ تیری پوجا کرتے، تیری عبادت کرنے، تیرے نہ اگے منتا مندے نے، میں تیرے تے سوال کرنا، اگر تو کچھ شان والا ہے، مینوں بھوک لگی ہے مینوں کھانا دے دے، مینوں پیاس لگی ہے مینوں پانی پلا دے، میرے کپڑے پھٹے نے مینوں کپڑے دے دے۔ حضرت سیدنا صدیق اکبر سوال کر دے گئے، بت نے کوئی جواب نہ دیتا، آپ نے فرمایا اگر تیرے اندر کوئی طاقت ہے اپنے آپ نو میرے کولوں بچا لے۔ آپ نے ایک پتھر چکیا، اس بت نو مار دیتا، ٹکڑے ٹکڑے بت ہو گیا، زمین تے گر گیا۔ ابو قحافہ نے حضرت سیدنا صدیق اکبر دے چہرے تے تھپڑ ماریا، پکڑ کے گھر لے کے آئے، حضرت سیدنا صدیق اکبر دی امی جان نو آ کے پورا واقعہ سنایا، آپ نے فرمایا ابو قحافہ، حضرت صدیق اکبر نو دی حالت چھوڑ دیو، جب یہ بچہ پیدا ہویا سی غیب وچوں آوازاں آئیاں سن، تو ان مبارک ہوئے، تہاڈی گود وچ آون والا بچہ کوئی عام بچہ نہیں، اے او بچہ ہے جس دا نام صدیق ہے، اور اے کملی والے آقا دا رفیق ہے۔ آپ دی ولادت تے آپ دی ماں نو مبارکہ ملی سن، آپ نے فرمایا ابو قحافہ صدیق اکبر دی حالت چھوڑ دیا۔ وقت گزرتا گیا، آپ ملک شام تجارت واسطے گئے سن، تے آپ نے خواب دیکھے کہ آسمان تو چند دا ٹکڑا یا ستارہ، آپ فرماندے نے میں خواب وچ ویکھیا میری گودی وچ آ گیا، آسمان دا چند میری جھولی وچ آ گیا، میں حیران ہویا، صبح اٹھیا، ایک راہب کول گیا، اونوں جا کے خواب دسی اور خواب دی تعبیر پوچھی۔ ایک بار ذہن نشین کر لو، جدوں کوئی خواب آوے نا، خواب اگر خواب بظاہر اچھا ہوئے،
وہ کسی اگے بیان بھی کرو وہی تعبیر بھی پوچھو. اگر خواب ڈراؤنا ہوئے اچھا نہ ہوئے تو کسی اگے بیان بھی نہ کرو تعبیر بھی نہ پوچھو بلکہ دوسرے پاسے منہ کر کے کروٹ بدل کے تھک سٹ دیو تے کہو یا اللہ اے کوئی شیطانی وس وسا سی ایدے کولو مینوں محفوظ فرما. علماء کہندے نے کہ جس خواب دی تعبیر بیان ہو جائے پھر وہ خواب حقیقت ہو کے رہتی ہے. اس واسطے اگر خواب اچھی ہوئے وہ بیان کرو تعبیر پوچھو, اگر خواب ڈراؤنی لگے کسی اگے بیان نہ کرو تعبیر بھی نہ پوچھو کروٹ بدل کے زمین تے تھک کے کہہ دو یا اللہ اے کوئی شیطانی وسوسہ سی اید کول میں محفوظ فرما, پھر اللہ پاک تہاڈی حفاظت فرمائے گا. حضرت سیدنا صدیق اکبر نے خواب دیکھیا, آسمان آتا چند میری چولی بچ آ گیا, صبح اٹھے راہب کول گئے, جا کے پوری خواب بیان کی تعبیر پوچھی. راہب کہنے لگا ابو بکر مبارک ہو تیری خواب بڑی اچھی ہے, پوچھا میری خواب دی تعبیر کی ہے. راہب نے کیا تیری خواب دی تعبیر میں کہ تو آخر الزمان نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی غلامی دا پٹا گل پائے گا. تینو کملی والے آقا دی غلامی نصیب ہو جائے گی. پھر ایک وقت آئے گا او کملی والا اپنا سر انور تیری گود وچ رکھ کے آرام فرمائے گا. جدو راہب نے بات دسی نا تو حضرت سیدنا صدیق اکبر دے دل وچ کملی والے آقا دی محبت دے سمندر پیدا ہو گیا. اس وقت آپ نو پتا نہیں سی کہ کملی والے آقا مکہ پاک دے اندر تشریف لے آئے نے یا آپ نے اعلان نبوت فرما دیتا, آپ نو پتا نہیں سی. پر جدوں راہب نے خواب دی تعبیر بیان کی تھی حضرت سیدنا صدیق اکبر جلدی نال اپنا سامان سمیٹیا واپس چل پہ مکہ پاک پہنچ گئے. چلدیاں چلدیاں امام الانبیاء دی بارگاہ وچ پہنچے. جدوں دربار رسالت دے اندر حاضر ہوئے امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے حضرت سیدنا صدیق اکبر وال ویکھیا. حضرت سیدنا صدیق اکبر حضور دی بارگاہ وچ حاضر ہوئے. امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم مسکرائے. امام الانبیاء نے ویکھیا کملی والے آقا مسکرائے. کملی والے آقا دا مسکرانا اس بات دی دلیل ہے. حضرت سیدنا صدیق اکبر نے آدیا ویکھیا مسکرا کے فرمایا, نگاہاں نال اشارہ کر کے فرما ابو بکر آ گئے. کسے نو ویکھ کے مسکرایا ادو جاندا ہے جدوں کسے دی انتظار ہو رہی ہو. کسی دا انتظار ہوئے او بندہ او ہستی آ جائے تے منتظر بندے دے چہرے تے مسکراہٹ آ جاندی جدا میں انتظار پہ کرنا سا آ گیا. انج پتہ لگدا ہے حضرت صدیق اکبر آپ آئے بھی نہیں اور اے بھی پتہ لگدا ہے کہ کملی والے آقا آپ دا انتظار بھی کر رہے سن. امام الانبیاء دے چہرے تے مسکراہٹ آئی دم دے اس دے سچے موتی تے اکھیاں مست خماری جد اٹھدا تے عرشی کہندے واہ واہ شان پیا رضی اللہ تعالی عنہ فرما دے نے. جدو امام الانبیاء نے میرے وال ویکھیا امام الانبیاء دے چہرے تے مسکرا ہٹائی انج پتہ لگا خدا دی ساری خدائی مسکرا رہی سی. حضور دا مسکرانا سی
حضرت صدیق اکبر کہندے نے میں انج محسوس ہویا جویں خدا دی ساری خدائی مسکرا رہی ہے۔ آ فرماندے نے میں حضور دی بارگاہ وچ حاضر ہو گیا، کملی والے آقا نے فرمایا ابو بکر آ گئے، عرض کیتی میرے آقا میں آ گیا، عرض کیتی میرے آقا میں کلمہ پڑھنا چاہنا پر مینو کچھ دکھایا جائے۔ آقا کوئی معجزہ نہیں دکھا دیندے؟ حضرت سیدنا صدیق اکبر نے عرض کی تھی میرے آقا میں کلمہ پڑھن واسطے آئے ہیں، میں آپ دی غلامی دا پٹا گل پانا چاہنا ہے، میرے آقا مینوں کچھ دکھایا جائے میں ویکھنا چاہنا ہے۔ امام الانبیاء نے فرمایا اے صدیق اکبر تو کہنے میں کچھ ویکھنا چاہنا ہے، جو کچھ ملک شام دے اندر ویکھ کے ایسی جو ڈٹھا شام دے اندر تے لتھا چن آسمان ہو گے ہو ستارے گر دے تے ہویا فضل رحمان بکر تو کہنے میں کچھ ویکھنا چاہنے، جو کچھ ملک شام دندر ویکھیا تیرے واسطے کافی نہیں، او چن میں ہاں آپ محمد تو جدھے گھر آ سارے میرے پاک نبی فرمایا۔ حضور نے فرمایا ابو بکر جو کچھ ملک شام ویکھ کے تیرے واسطے کافی نہیں، وہ جو چاند آیا سی وہ میں ہی سا۔ حضرت سیدنا صدیق اکبر نے عرض کی حسبی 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 میرے آقا میرے واسطے کافی ہے، میرے آقا میرے واسطے کافی ہے، میرے آقا میرے واسطے کافی ہے۔ اس دن حضور دی غلامی دا پٹا گل پایا جد کوئی کلمہ پڑھن والا نہیں سی، پھر زندگی دے آخری سانس تک آپ نے اپنی ساری زندگی حضور دے قدمہ تے گزار دیتی، تے پھر رب نے مرتبہ اور مقام کی عطا فرمایا۔ امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا دربار سجیا ہے، صحابہ موجود نے، پنڈوڑا تے گردو نواد مسلمان بھائیو کملی والے آقا صحابہ بھی انج بیٹھتے سن جویں ستاریاں وچ چودھویں رات دا چن موجود ہوندا ہے۔ امام الانبیاء دا دربار سجیا ہے، صحابہ موجود نے، حضرت سیدنا صدیق اکبر آئے، ادنو منی یا ابا بکر، ابو بکر میرے قریب آ جاؤ، لبیک یا رسول اللہ، میرے آقا میں حاضر ہاں، کی حکم ہے؟ اج لوگ کہندے نے اے لبیک یا رسول اللہ دا نعرہ نواں سنیا بنا لیا، قسم پیدا کرن والے دی اے نعرہ نواں نہیں ہے، نعرہ تے پرانا ہے، پر سانو بھول گیا سی اے نعرہ ادو لگا جدو حضرت سیدنا صدیق اکبر نے، حضرت فاروق اعظم نے، حضرت عثمان غنی نے، حضرت مولا علی شیر خدا کملی والے آقا دے محفل وچ بیندے سن۔ حضور فرماندے سن ابو بکر لبیک یا رسول اللہ، یا عمر لبیک یا رسول اللہ، یا عثمان لبیک یا رسول اللہ، اے نا علی علی کتے لبیک یا رسول اللہ، اے صحابہ والا نعرہ ہے۔ بولو لبیک یا رسول اللہ والا نعرہ، اے صحابہ والا نعرہ۔ اللہ زندگی دی آخری سانس تک سانو یاد رکھنے دی توفیق عطا فرمائے، اور اللہ قیامت تک ساری آن والی نسلوں بھی یہ نعرہ لگانے دی توفیق عطا فرمائے۔ یہ ہمیشہ دعا کیتی کرو کہ رب نے ساڈے تے کرم کیتا، اپنے محبوب دی محبت ساڈے حصے وچ رکھی، اللہ کرم فرمائی قیامت تک آن والی ساریاں نسلوں بھی کملی والے دا غلام رکھے۔
یہ بہت بڑا اعزاز ہے کہ حضور دی غلامی. پر پتہ ادو چلے گا جب زیر زمین جاؤ گے. آج تو لوگ بڑی بڑی گلاں کرتے ہیں, کوئی کہتا کہ نبی سارے محتاج نے, کوئی کچھ کہہ رہا ہے کوئی کچھ کہہ رہا ہے, پر جب قبر میں جائے گا سارے فیصلے ہو جائیں گے. آج تو تیرے بعد ہر گل شرک ہو گئی, ہر گل بدعت ہو گئی, پر جدو جائے گا تین پتہ چل جائے گا. اور کہہ دوں لگ پتہ جائے گا, قسم پیدا کرنے والے کی انہیں لگ پتہ جائے گا. خوش نصیب ہو اپنی قسمت سے ناز کرو. اسی بھاویں گناہگار ہاں, سیاہ کار ہاں, بد کردار ہاں, پر کملی والے دے بے ادب نہیں, صحابہ دے بے ادب نہیں, آل بیت دے بے ادب نہیں, شہداء تے اولیاء دے بے ادب نہیں. میرا ذاتی عقیدہ ہے ہو سکتے کل میدان محشر دے اندر کسی وجہ نہ میری کوئی عبادت میرا کوئی عمل قبول نہ ہو. اگر ساری عبادتیں آگیاں گئیاں نہ قبول ہوئیں کسی وجہ نہ, قسم پیدا کرنے والے تھی اس وقت حضور دی آل بیت دی محبت میری بخشے دا سامان بن جائے. یہ کوئی عام گل نہیں, حضور دا پیار, حضور دی محبت, صحابہ دا پیار. اگر کوئی بندہ جان بوجھ کے کسی صحابی دے بارے اپنے دل دے اندر ایک رائی بر دانے دے برابر بغض و اناد رکھے ایمان تو فارغ ہو جائے گا. اسی طرح اگر کوئی بندہ آل بیت دے بارے ایک رائی بر دانے دے برابر میل رکھے ایمان تو فارغ ہو جائے گا. وہی کامیاب نے جڑے صحابہ دے بھی غلام نے, آل بیت دے بھی غلام نے, حضور دے غلام نے, حضور دی آل دے غلام نے. وہی کامیاب نے جڑے شہداء تے اولیاء دے منن والے نے, بحمدی تعالی آل سنت و جماعت و خوش نصیب لوگ نے کہ اسی کسے دے بے ادب نے. بولو اسی کسے دے, سارے بولو اسی کسے دے. نبی دے غلام اسی, صحابہ دے مرتبے دے قائل اسی, آل بیت دے غلام اسی, اولیاء اللہ دے در تے منگتے تے سوالی بن کے جان والے اسی. اللہ اسی عقیدے تے رکھے اور اسی عقیدے تے مارے. ادنو منی یا ابا باکر لبیک یا رسول اللہ, میرے آقا حاضر کی حکم ہے. حضور نے فرمایا اور قریب آ, اور قریب آئے. کملی والے آ کر اپنی انگوٹھی اتاری. ابو باکر اے انگوٹھی لے جا, سنیارے کول جا, نقاش کول جا, کاریگر کول جا, اس کو اس انگوٹھی تے لکھوا لیا لا الہ الا اللہ. حضرت سیدنا صدیق اکبر نے کملی والے آقا دی انگوٹھی مبارک لے لئی, رومال وچ لپیٹ لئی, لپیٹ کے سینے نال لا لئی. حضرت صدیق اکبر حضور دی انگوٹھی دا احترام کردیا ہویا جا رہے نے, جیب وچ نہیں پائی, انگلی وچ نہیں پائی, خالی ہاتھ وچ نہیں پکڑی, رومال وچ لپیٹ کے تے رومال او ہاتھ جڑا سینے نال لا لیا کہ حضور دی انگوٹھی میرے کول کدے بے ادبی نہ ہو جائے. انگوٹھی لے کے جا رہے, جانے جانے خیال آیا, میرے آقا نے فرمایا لکھوا لیا لا الہ الا اللہ, صرف رب دا نام لکھوا کے لیا. ابو بکر پرانے مجید پڑھ کے ویخ, اذان پڑھ کے ویخ, کلمہ پڑھ کے ویخ, جتھے رب دا نام اوتھے رب دے حبیب دا نام, جتھے رب دا ذکر اوتھے رب دے حبیب دا ذکر. ابو بکر تو کون ہویا جدو رب نے کسے مقام دے اپنے محبوب نو اپنے کولوں جدا نہیں کیتا, تو کون ہویا جدا کرن والا؟ لہذا آپ نے جا کے سنیارے نو کہہ دیتا, نقاش نو کہہ دیتا, اس انگوٹھے تے لکھ دے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سبحان اللہ, سبحان اللہ, سبحان اللہ.
نقاش نے لکھ دیتا رب دا نام بھی لکھیا رب دے حبیب دا نام بھی لکھ دیتا حضرت سیدنا صدیق اکبر نے ویکھیا پورا ذکر آ گیا چومیاں اکھاں تے لایا پھر رومال وچ لپیٹ لیا پھر سینے نال لا لیا حضرت سیدنا صدیق اکبر بڑے ادب نال بڑے احترام نال انگوٹھی مصطفیٰ لے کے جا رہے نے حضور دی بارگاہ وچ پہنچے حضور نے فرمایا ابو بکر عرض کیتی میرے آقا کی حکم ہے فرمایا لکھوا کے لے آئے عرض کیتی میرے آقا میں لکھوا کے لے آئے انگوٹھی حضور دی بارگاہ وچ پیش کیتی امام الانبیاء نے انگوٹھی نو کپڑے وچوں نکالیا رومال وچوں نکالیا ویکھیا تے لکھیا سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ ابا بکر صدیق کملی والے آقا نے صدیق اکبر وال ویکھیا فرمایا ابو بکر میں تے کیا سی صرف لکھوا لیا لا الہ الا اللہ تو میرا نام بھی نہ لکھوا لیاں دا ہے عرض کیتی میرے آقا ناراض نہ ہونا حضرت سیدنا صدیق اکبر دے جسم تے کب کبھی تاری ہو گئی لرزہ تاری ہو گیا نظراں نیویاں کر لیاں گردن جھکا لئی ہاتھ جوڑ کے عرض کیتی میرے آقا میری عقیدت نے گوارا نہ کیتا اذان وچ ویکھاں تے تہاڈا نام رب دے نام نال سی کلمے وچ ویکھاں تے تہاڈا نام رب دے نام نال سی جتھے رب دا نام ہوندا سی جتھے رب دا ذکر ہوندا سی تہاڈا نام ہوندا سی عرش مولا دے پائے تے وی رب نے اپنے نام دے نال تہاڈا نام لکھیا سی میرے ایمان نے گوارا نہ کیتا میرے عشق نے گوارا نہ کیتا میں کون ہویا تہاڈا نام جدا کرن والا لہذا میں تہاڈا نام بھی لکھوا دیتا ہے جدوں حضرت صدیق اکبر نے یہ جواب دیتا امام الانبیاء نے حضرت صدیق اکبر دے چہرے وال ویکھ کے فرمایا ابو بکر چلو اے بات ہو گئی میرا نام بھی لکھوا لیاں دائی پر میری انگوٹھی تے نام اپنا کیوں لکھوا لیاں دائی انگوٹھی میری تے اپنا نام کیوں لکھوا لیاں دائی حضرت سیدنا صدیق اکبر نے سنیا جسم تے کب کبھی تاری ہو گئی لرزہ تاری ہو گئی اکھاں وچوں موٹے موٹے آنسو ڈل پئے عرض کیتی آقا واللہ باللہ تاللہ میں نہیں لکھوایا یہ تین قسماں نے تین قسماں چونکہ حضرت صدیق اکبر نے عرض کی تھی میرے آقا میں نہیں لکھوایا جدو میں انگوٹھی لے کے چلے ایسا ادو بھی نام نہیں لکھیا سی تے امام الانبیاء سمجھ گئے کملی والے آقا نے آسمان وال ویکھیا رب نے فرمایا جبریل عرض کی تھی یا رب جلیل کی حکم ہے فرمایا جلدی کر میرے حبیب دی بارگاہ جا میرے حبیب نو میرا سلام دے میرا پیغام دے اے میرے محبوب اپنے یار صدیق تے ناراض نہ ہونا تہاڈے یار صدیق نے تہاڈا نام میرے کولوں جدا پسند نہ کیتا میں رب ہو کے صدیق دا نام تہاڈے نام تو جدا پسند نہ کیتا یا صدیق اکبر دا درجہ اس دن تے لوگا معلوم ہو سی جس دن سجے پاسے جس دن سجے پاسے جا کے میرے آقا کول کھلو سی رب دا قرآن کہہ دے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنی
حشر دا میدان سج جائے گا، باپ بیٹے نو بھول جائے گا، ماں بچی نو بھول جائے گی، بھائی بھائی نو بھول جائے گا، ہر سنگی نو بھول جائے گا۔ پر حضور نے فرمایا ابو بکر اس ویلے بھی میرے نال آئے گا۔ صدیق اکبر دا ادھر جا اس دن تے لوگا مال میں ہو سی، جس دن سجے پاس جا کے میرے آقا کو لے کھلو آج لوگ بڑی عجیب عجیب گلاں کر رہے ہیں، کوئی حیدر کرار دی محبت دعوی کرتا ہے مگر صدیق نال محبت نہیں کرتا، کوئی ایسے بد نصیب نے جڑے صدیق نال محبت کرتے ہیں حیدر کرار نال پیار نہیں کرتے، دونوں جھوٹے نے۔ سچا وہ ہوئے گا جڑا صدیق نال بھی پیار کرے گا، حیدر کرار نال بھی پیار کرے گا۔ حضرت مولا شیر خدا خود فرماتے ہیں کہ میں ویکھیا صدیق اکبر میرے وال ویکھ رہے سن، ویکھدیاں ویکھدیاں مسکرانا شروع کر دیتا۔ حیدر کرار کہندے ہیں میں ویکھیا بظاہر کوئی ایسی بات نظر نہیں آئی، کیوں مسکرائے نے؟ اے بھائی ابو بکر کیوں مسکرائے ہو؟ آپ نے فرمایا علی ایک بات یاد آئی تے تواڈی شان میری اکھاں دے سامنے آ گئی، تواڈا مرتبہ اور مقام ویکھ کے میں مسکرا پیا۔ علی کیڑی بات؟ فرمایا ایک دن میرے حضور نے فرمایا سی علی جنت وچ او جائے گا جڑا تیرے نال محبت کرے گا اور جنوں ٹکٹ تو دے گا۔ یہ حضور دی حدیث ہے کہ جنت وچ او جائے گا جنوں ٹکٹ علی دے گا۔ تے حضرت یہ لوگ اتنا پڑھتے ہیں اگلی گل نہیں پڑھتے ہیں۔ حضرت مولا علی شیر خدا نے فرمایا اے بھائی ابو بکر تے اگلی گل یاد نہیں، حضور نے کی فرمایا سی؟ حضور نے فرمایا علی ٹکٹ اونوں دینا جہدے دل میں صدیق دی محبت ہو۔ اسی عظمت صدیق دے بھی قائل ہاں، عظمت حیدر کرار دے بھی قائل ہاں، صدیق دی شان سبحان اللہ، حیدر کرار دا مقام سبحان اللہ، حضرت فاروق اعظم دی شان سبحان اللہ، حضرت عثمان غنی دا مقام سبحان اللہ۔ اوئے لوگو اسی منن والے ہاں، اسی تولن والے نہیں، اسی منن والے ہاں۔ اللہ سانو انہاں دی شان دے مطابق مننے دی توفیق عطا فرمائے، اللہ صدیق اکبر دے درجات بلند فرمائے، فاروق اعظم دے درجات بلند فرمائے، عثمان غنی دے درجات بلند فرمائے، حیدر کرار دے درجات بلند فرمائے، تمام صحابہ دے درجات بلند فرمائے، آل بیت دی عظمت و شان بلند فرمائے۔ اللہ میدان قیامت دے اندر انہاں دے صدقے ساڈی بخشی دا سامان بنائے۔ آمین ثم آمین وما علینا الا البلاغ المبین۔